تے گل ہتھ دیاں سوچ لے ہڈیاں تے، جس چمڑی ذات چڑھائی اے۔ اس ماس چڑھا کے ہر کہیں دی وکھو وکھری لیک بنائی اے۔ تے بے انت لکیراں پوٹیاں تے، کسے نال نہ کوئی ٹکرائی اے۔ اس ذات کریم نے شکل تیری نہ کہیں دے نال ملائی اے۔ تے ڈٹھا اے عجب تماشا دھرتی تے، کوئی ملکھ نوں کی سمجھاوے۔ It مانگویں قبر تے نہیں لانی، پیا حق مجبور دا کھاوے۔ تے جیندے لوگ لتاڑ کے ملکھ پیا مویاں نال ویراگ جتاوے۔ اج قبرستان اچ گل آہدن، ویکھیں قبر تے پیر نہ آوے۔ تے بندے قیمتی نت نت نہوں لبھدے، کن دھر کے سن درویشا۔ اج غرض لئی اکثر جھک پونا مخلوق دا بن گیا پیشہ۔ تے کیہڑا مخلص دی پہچان کریسی، ایہو رہندا اے گل اندیشہ۔ جداں پھاتھیوں پھڑکن سونہہ رب دی، ہوندا کوئی کوئی نال ہمیشہ۔ تے کنڈے سچیاں نال ہمیش ہوندن، دتے یار جواب نی دھو کے۔ کنڈے سچیاں نال ہمیش ہوندن، دتے یار جواب نی دھو کے۔ نفرت دا ہجر دے زخماں تے توں اک وی چھڈیا اے چو کے۔ ہک توں بے قیمت کر چھڈیا اے مینوں جگ تے اپنا ہو کے۔ نہیں تاں گل دا استقبال کریندن بندے پرلے اجن کھڑو کے۔ تے جاندے وقت چوں ہک ازمائی بیٹھاں میں سنگت دی واہیاں کر کے۔ آیوں پیار پریت دی نگری تے بڑا عرصہ شاہیاں کر کے۔ تے مندے وقت اچ وقت گزاریا اے بس جھوٹے ماہیاں کر کے۔ گل بخت دی گھوک چوں دیندا ای اج ملکھ گراہیاں کر کے۔